کچھ نیک خواہشات ہے اللہ سب کی تو دیکھ یا اللہ آمین بے شک اللہ تو رحیم ہے تو کریم ہے یا اللہ جے میں جاوا عمل ولے تے کچھ نہیں میرے پلے جے میں جاوا رحمت ولے تو ولے بلے بے شک بے شک اللہ جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے اس پاک اس دن دے صدقے کر اے اللہ نبیوں دے سردار دے صدقے کر اے اللہ تمام نبی انہاں دے پیچھے مولا اور نبیوں دے سردار دے صدقے کر کے جتنی میرے نبی دی سونی امت ہے اونچی اور سچی امت ہے اے اللہ انہاں وچ غوث بھی ہیں قطب بھی ہیں اے اللہ تمام ولی ہیں مولا یا اللہ سبنا ولیاں وچ میرے مولا بابا آج میری تھی لے کے بابا حیدر شاہ بھی انہاں دے دوست ولی ہے اے اللہ تیرے دوست اور تیرے ولی ہیں جتنے با حیات اے اللہ جتنے با حیات ولی ہیں یا اللہ غوث پاک دے یا اللہ صاحب سب مولا اے مولا تو اپنی رحیمی کریمی دا صدقہ جناب دستگیر جناب پنجتن پاک مولا علی مشکل کشا شیر خدا امام حسن اور حسین اللہ انہوں دی قربانی دے صدقے کر کے اے اللہ مولا علی شیر خدا دے صدقے کر کے اے اللہ تو اپنے حبیب کی فرمایا کہ یا اللہ علی کو پکارو اے مولا تیرے ولی دوست ہیں مولا اے اللہ تو رحمت للعالمین دے دن دے صدقے کر کے یا اللہ جتنا بھی یہ سڑا قافلہ جلوس آیا اے اللہ سب کی غیر کم تو محفوظ اللہ نے سب کی نمازی بنائی دیندار بنائی ایماندار بنائی برے شر تو بچائی دنیا بہتر کری پوری امت مسلمہ دی خیر رحمت للعالمین دے صدقے کر کے اللہ پوری امت مسلمہ جس نے بھی پڑھا لا الہ الا اللہ محمد رسول اللہ یا اللہ جو دار بقا وچ ہیں یا اللہ جو حاضر غیر حاضر ہیں اے اللہ تو سب دی خیر کر اے اللہ زندیاں دے حال تے رحم فرما زندیاں دیاں مشکلاں آسان فرما زندیاں دیاں پریشانیاں دور فرما زندیاں دیاں بیماریاں دور فرما زندیاں دا ایمان سلامت زندیاں دی جان سلامت یا اللہ جو گزر چکے تھے انہاں دی بخشش فرما اے اللہ جو گزر چکے انہاں دی بخشش فرما دے جس بھی پڑھا لا الہ الا اللہ محمد رسول اللہ تمام جہان دی خیر تمام مسلمانوں دی خیر اس جہان دی خیر پورے ملک دی خیر پورے انسانوں دی خیر ہر درند پرند دی خیر اللہ تو رحیم ہے تو کریم ہے یا عظیم السلطان یا قدیم الحسان